پر وقت اجازت نہیں دے رہا ہن ذرا میرے ول توجہ کرنا دوجا میں نا مبشرہ میرا نبی دا خوش خبریاں دین واسطے آیا گئے حضرت جی ذرا میرے ول توجہ کرنا میرا نبی اللہ پاک نے سونے محبوب نو مبشر بنا کے بھیجا سونیا انج کر کے اپنے امتیاں نو خوش خبریاں دے دیو تہاڈا جڑا ابو بکر صدیق ہے قیامت تک دن ہوئے گا تے جنت دے 8 دروازیاں دے وچوں تہاڈے صدیق نو پکاریا جائے گا تہاڈا پیارا صدیق جنت اندر جائے گا سونیا اپنے پیارے عمر فاروق نو بشارہ دے دیو تہاڈا پیارا عمر جنت اندر جائے گا تہاڈا پیارا عثمان جنت اندر جائے گا تہاڈا پیارا علی جنت اندر جائے گا حضرت جی کتے میرے نبی خوش خبریاں اے خلفائے راشدین دیندے نظر آندے نے کتے میرے نبی نا عشرہ مبشرہ صحابہ نو جنت کر جنتی قرار دیندے نظر آندے نے کتے میرے نبی پاک نا بدری صحابیاں نو فرماندے نے بدری صحابی ہو تواڈے تے اللہ پاک راضی ہو گیا گئے تانوں اللہ پاک تواڈے تے جنت واجب کر دتی ہے کتے تا میرے محبوب خوش خبری دیندے نے صلح حدیبیہ والے ہو تواڈے تے اللہ راضی ہو گیا ہے صحابیو تواڈے تے اللہ راضی ہو گیا تے تسی جنت اندر جاؤ گے پھر قرآن بھی ترجمانی کر رہا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ اکبر اللہ حضرت جی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کتھے نا اپنی بیویاں نو جنتی قرار دیندے نظر آندے نے کتے میرے محبوب فرماندے نے او میرے صحابیو انج کر کے میرا پیارا بلال ہے چلدا میرا پیارا بلال چلدا گلیاں دے اندر ہے مدینے دیاں گلیاں اندر چلدا ہے تے میرے پیارے بلال دی آواز نا اللہ پاک جنت دے اندر سنائی دے رہی ہے کتے میرا سونا محبوب ہے اپنے پیارے صحابہ نو جنتی قرار دیندے نظر آندے نے ماشاءاللہ اہلا و سہلا مرحبا میرے پیارے ویر خطیب پاکستان حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب حافظہ اللہ تعالی دامت برکاتہ العالیہ اللہ پاک شیخ صاحب دے علم و عمل اندر برکت عطا فرمائے ماشاءاللہ ساڈے ویر حافظ ابو بکر محمدی صاحب اللہ پاک علماء کرام دے حفاظت فرمائے توجہ میرے ول کرنا حضرت جی اللہ پاک نا اللہ پاک صحابہ کرام دے بارے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا میرا سونا محبوب ہے اپنے صحابہ نو بشارتاں دے دیو اپنے صحابہ نو خوش خبریاں دے دیو تواڈے سارے دے سارے صحابہ جنت اندر جان گے پھر میں جی کہنا نعرہ لگاواں تسی نعرے دا جواب دے آجے ہر صحابی جنتی ہر صحابی جنت اندر جائے گا ہر چھوٹا تی بڑا صحابی میرے رب دی جنت دا مہمان پڑے گا سنیا جی انہاں دیساں چند دیساں تواڈے سامنے رکھا نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم باندے نے صحابیو جڑا بندہ نا رب دی خاطر رب دا گھر دنیا تے بنائے گا او بندہ بھی جنت اندر جائے گا جڑا بندہ مریض بندے دی تیمارداری کرے گا جڑا بندہ بیمار بندے دی تیمارداری کرے گا او بندہ بھی جنت اندر جائے گا جڑا صلہ رحمی کرے گا اللہ پاک اس بندے نے بھی جنت عطا کرے گا سنیا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ کسے دے دکھاں دے والے دکھاں دے دکھ اپنے لوکاں دے دکھاں نو اپنا دکھ سمجھے گا وہ بندہ بھی جنت اندر ٹر جائے گا درا جی آؤ نہ جنت لینا چاہ رہے ہو جے جنت دے اندر جان دا ارادہ رکھ دے سوڑے ہو 2-3 وظیفے تواڈے پیش نظر کرانا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابیوں جیڑا بندہ دن دے اندر 5 بار آیت الکرسی پڑھے گا او بندہ جنت اندر جائے گا فجر دی نماز تو بعد آیت الکرسی پڑھنا زور دی نماز تو بعد آیت الکرسی پڑھنا عصر دی نماز تو بعد آیت الکرسی پڑھنا مغرب دی نماز تو بعد حضرت جی آیت الکرسی پڑھیے عشاء دی نماز تو بعد آیت الکرسی پڑھے گا ایتھے تیری اکھ بند ہوئے گی موت والا فرشتہ آئے گا دی تیری جان گھڑ کے لے جائے گا دوجی سیر تو اللہ پاک تینوں اپنی جنت دا مہمان بنا لے گا
اللہ اکبر اللہ۔ ایک اور حدیث سنیے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابیو جیڑا بندہ صبح دی نماز تو بعد تے مغرب دی نماز تو بعد اے وظیفہ پڑھ لے گا، فجر دی نماز تو بعد وظیفہ پڑھے گا، جے مغرب دی اذان تو پہلا پہلا فوت ہو جائے گا، اللہ پاک اس بندے نو جنت عطا کرے گا۔ ذرا جی یہ جنت لینا چاہ رہے ہو آؤ نا اس وظیفے نو گلے تو خار پڑھائیے نا، اس وظیفے نو دل دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جائیے نا۔ میرے پیغمبر فرماندے نے صحابیوں اے وظیفہ سید الاستغفار ہے، اینو کثرت دے نال پڑھنا ہے۔ ذرا جی زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے ختم ہو جائے نا، اے وظیفہ میرے نال رل کے پڑھ لئیے، پتہ نہیں فجر دی نماز بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی، تاکہ وظیفہ پڑھ لئیے موت آئے گی میرا ایمان ہے ایتھے اک بند ہوئے گی، دوجی سائر تو اللہ جنت عطا کر چڑھے گا۔ اللہ اکبر اللہ پڑھنا میرے نارال کے پڑھنا، چھوٹے بڑے جوانا بزرگاں نے پڑھنا ہے۔ یہ میری ماں بہن بھی میرا پیغام سن رہی ہے، ماں جی ذرا میرے نارال کے پڑھنا ہے اللہم انت ربی۔ میں علماء کرام کے بھی گزارش کراں گا، علماء کرام جی ذرا پرال کے دعا پڑھ لئیے اللہم انت ربی لا الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ حضرت جی یہ مغرب دی نماز تو بعد پڑھیں گا، فجر تک فوت ہو جائے گا، اللہ جنت عطا کر دے گا۔ آؤ ناظرہ جی ایک اور وظیفہ تیرے پیش نظر کر